الحمد لله الذي أبدى الأفلاك والأرضين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. ایک کو بند کرو. مدینے کی بہاروں سے سکون قلب ملتا ہے. مدینے کی بہاروں سے سکون قلب ملتا ہے. اسی کے لالا زاروں سے سکون قلب ملتا ہے. جو صحراؤں سے اٹھ کر وادی رحمت کو جاتے ہیں. جو صحراؤں سے اٹھ کر وادی رحمت کو جاتے ہیں. ان اونٹوں کی قطاروں سے سکون قلب ملتا ہے. ایک کو بند رکھو. ویسی نسبت والی ہر چیز چنگی لگتی. ایسا حاضری وچ وادی بیدا جتھے گاڑی چل رہی نا انجن تو بغیر انجن بند ہے تے 120-130 کلومیٹر تک بغیر انجن تو جاندی ہے مدینہ شریف نو. اج بھی سرکار دا وہ درخت نو چلانے اور دلانے والا معجزہ قائم و دائم. اور روزانہ ہزاراں لوگ اس زیارت تے جاندے. اس وادی وال جاندیاں رستے چ ایک سڑک دائیں طرف نکلتی ہے جتھے
کافی تعداد وچ مدنی لوکاں نے اونٹنیاں دودھ پلانے واسطے زائرین نو رکھی ہیں. اسی بھی پہنچے ڈاچی دا دودھ چوکی ہونا سفید پیالے چ سب نو پلایا. جو صحراؤں سے اٹھ کر وادی رحمت کو جاتے ہیں ان اونٹوں کی قطاروں سے سکون قلب ملتا ہے. مدینے کی بہاروں سے سکون قلب ملتا ہے. مدینہ پاک کی گلیاں کہ جن میں آپ چلتے تھے. مدینہ پاک کی گلیاں کہ جن میں آپ چلتے تھے. نبی کی راہ گزاروں سے سکون قلب ملتا ہے. بولو نبی کی راہ گزاروں سے سکون قلب ملتا ہے. نبی کی راہ گزاروں سے سکون قلب ملتا ہے. بڑھئے نبی کی راہ گزاروں سے سکون قلب ملتا ہے. مدینے کی بہاروں سے سکون قلب ملتا ہے. مدینہ پاک سے پہلے نظر جب ان پہ پڑتی ہے. مدینہ پاک سے پہلے نظر جب ان پہ پڑتی ہے تو طیبہ کے میناروں سے سکون قلب ملتا ہے. تو طیبہ کے میناروں سے سکون قلب ملتا ہے. مدینے کی بہاروں سے سکون قلب ملتا ہے. نہایت واجب الاحترام سادات کرام علماء ذی احتشام حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خصوصاً جامع منقول و معقول حضرت العلام مولانا پیر سید فیض عباس قمر بخاری مدہ ذلہ العالی سرپرستی فرما رہے نے، صدارت فرما رہے نے، دیگر تمام علماء فضلاء، اللہ کریم سب دی شفقت و محبت قبول فرمائے. خصوصاً بھائی حسان صاحب بڑی محنت اور کوشش اور محبت نال اس محفل مذہب نو سجایا اور جویں انہاں نے رابطہ رکھیا مدینہ پاک جان تو پہلے بھی اور آن تو بعد بھی. کل واپسی ہوئی 2:30 بجے. اللہ تعالیٰ انہاں نو ہور جزائے خیر دے. اور جویں انہاں نے دسیا کہ محفل منت سی کہ اللہ کریم مینوں شفا دے تو میں اللہ دے محبوب دی بزم سجاواں گا. کہ اج بڑی خوشی نال آن لگیاں رستے چ کہہ رہے سن کہ اللہ کریم نے میری منت پوری کی تھی. اسی سارے سرکار دے دامن نو تھام کے دعا کرنے اللہ انہاں نو مکمل صحت یابی عطا فرمائے. اور جتنے دوست احباب دور و دراز قرب و جوار تو آئے اللہ اس حاضری دے بدلے سب نو مدینہ طیبہ دی آسان مقبول بادب حاضری عطا فرمائے. اللہ بیت اللہ شریف دا دیدار پر بہار عطا فرمائے. محفل بڑی پر نور پر کیف پر سرور انعقاد پذیر ہے.
اللہ رب العالمین نے فرمایا واحسن کما احسن اللہ الیک، اور احسان کر جویں اللہ نے تیرے تے احسان کیتا۔ پتہ چلیا اللہ بھی احسان کردا ہے تے بندہ بھی احسان کر سکتا ہے۔ احسان کر جویں اللہ نے تیرے تے احسان کیتا۔ ولا تبغ الفساد فی الارض، زمین وچ فتنہ فساد نہ برپا کر۔ اللہ فسادیاں نو پسند نہیں کرتا، اصلاح والے نو پسند کرتا ہے۔ واہ جی واہ۔ یقیناً نیکی، احسان، خیر و خوبی اس نو نصیب ہوندی ہے جو شکر گزاری دا جذبہ رکھ دے۔ اور یہ بھی سرکار دا فرمان پاک مسند احمد بن حنبل، ترمذی شریف اور دیگر معتبر امہات الکتب وچ موجود ہے، من لم یشکر الناس لم یشکر اللہ۔ حضور فرماندے نے جڑا بندہ بندیاں دا شکر ادا نہ کر سکے وہ اللہ دا شکر گزار نہیں بن سکتا۔ جو شخص بندیاں دا شکر ادا نہ کرے وہ اللہ دا شکر ادا نہیں کرتا۔ اور شکر گزاری دا جذبہ ہمیشہ انہوں نصیب ہوتا ہے جنہوں عاجزی و انکساری نصیب ہوتی۔ بھائی جان بیٹھ جاؤ، بہن نہیں اٹھنا، بس مہربانی۔ ایک کیمرے بازیاں چھوڑ کے سونا کوئی دل میں تاں ہی اترے گا۔ ذرا توجہ فرماؤ۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کس شان و شوکت نال درجہ احسان، نیکی کرنے، مہربانی فرمانے تے فائز نے، اور کس درجہ اظہار عجز و انکسار نو پسند فرماندے۔ کسی محفل وچ کوئی شخص حاضر ہویا، آپ اس ویلے جلال وچ گفتگو فرما رہے سے، وہ آدمی آپ دے جلال دی تاب نہ لیا سکیا، تھر تھر لرزنے لگا۔ حضور انہوں تسکین دینے واسطے کی فرما دے، حوّن علیک انی لست بملک انما ابن امرت من قریش تاکل القدید۔ کمب دے ہوئے لرز دے ہوئے بندے نو فرمایا سکون کر، آرام نال بیٹھ، میں کوئی بادشاہ تے نہیں، شہنشاہاں دے شہنشاہ ہو کے میں کوئی بادشاہ تے نہیں، میں تے قریش خاندان دی اس غریب عورت دا بیٹا جڑی دھوپ وچ گوشت نو سکا کے کھایا کردی سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک عام پردیسی بندے دے لرز دے دل نو سکون پہنچانے واسطے اپنی ماں دی غربت دا اعلان کرنا ایک کیسا عاجزی و انکساری دا مظاہر ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم جس دن آخری خطاب واسطے مسجد نبوی شریف دے ممبر پاک تے بیٹھے، سر انور تے پٹی بنی ہوئی آپ نے، شدید درد سی آپ دے سر تے کپڑے دی پٹی بندی ہوئی، اور مسجد نبی شریف دے ممبر تے بیٹھ کے آپ کے ارشاد فرمانے نے، اللہ اکبر، من کنت جلدته سہرا فہذا ظہری فلیستقد منہ، ومن کنت شتمته عردا فہذا عردی فلیستقد منی، ومن اخذت له مالا فہذا مالی فلیاخذ منہ ولا یخشى الشحناء فهي ليس من شانی، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔
ساری سیرت طیبہ دا نچوڑ خلاصہ اور بہار آپ نے پیش فرما دیتے، کیونکہ صاحب جوامی الکلم نے چند لفظاں وچ سمندر بند کر دیتے۔ آخری خطاب وچ مدینے پاک دے اس عظیم الشان حرم نبی دے ماحول اور میدان وچ آپ نے ارشاد فرمایا، لوگو اگر میں کسی دی کمر اتے کوڑا ماریا ہوئے فہذا ظہری، اے میری کمر حاضر فل یستقد من ہو، بدلہ لے لو۔ اگر میں کسی دے لک اتے سوٹی ماری ہوئے، کسی دی کمر تے چھڑی ماری ہوئے، کوڑا ماریا ہوئے، میری کمر حاضر ہے، بدلہ لے لے۔ ومن کنت شتمتہ اردا، اگر میں کسی دی عزت نو پامال کیتا ہوئے فہذا اردی فلیستقد منی، میری عزت حاضر ہے، بدلہ لے لو۔ ایک ایک جملہ معمولی نہیں، اگر میں کسی دی عزت نو پامال کیتا ہوئے، اگر میں کسی نو گالی دیتی ہوئے فہذا اردی، میری عزت موجود ہے، فلیستقد منی، میرے کو بدلہ لے لے ہو۔ من اخذت له مالا، میں کسی دا مال کھادا ہوئے، کسی دے مال تے قبضہ کیتا ہوئے، فہذا مالی فلیاخذ منہ، میرا مال موجود ہے، اپنا بدلہ لے لو۔ آخر وچوں لفظ بولے، کہہ دیو سبحان اللہ۔ ولا یخشى الشحنا، یہ ترجمے دی جے سمجھ آوے پورے جملے دی تے سبحان اللہ بے مارا منگو نہیں۔ فرمایا کہ میرے کو بدلہ لین لگے ہاں، کوئی اے نہ سوچے کہ میں ناراض ہو جاؤں گا، کوئی یہ نہ سوچے کہ میں بدلہ دین لگیا ناراض ہو جاؤں گا۔ واہ لیست من شانی، اے میری شان دے خلاف ہے۔ کیسی احسان والی شان ہے، کیسی ایمان والی شان۔ محبت وہ دے نال ہوندی ہے جدے وچ احسان والیاں خوبیاں ہون۔ محبت مصطفیٰ دے حوالے نہ بات کرنی تے آپ سر تفا احسان ہی احسان ہے۔ رحمت کے بادل کرم کی گٹائیں، رحمت کے بادل کرم کی گٹائیں، میرے مصطفیٰ کی وہ پیاری ادائیں، ہے رحمت کے بادل کرم کی گٹائیں، میرے مصطفیٰ کی وہ پیاری ادائیں۔ فرش والے بھی فیض اس در سے پائیں، عرش والے بھی ان پہ قربان جائیں، ہے رحمت کے بادل کرم کی گٹائیں۔ ان پڑھنے والے نو مصطفیٰ دے کرم دے ہوری سے ملن گے، ہے رحمت کے بادل کرم کی گٹائیں، ہے رحمت کے بادل کرم کی گٹائیں، میرے مصطفیٰ کی وہ پیاری۔ سرے انور دے والا تو رہ کے پیراں دے با برکت تلویاں تک خوبیاں ہی خوبیاں تے محبت خوبیاں نال ہوندی۔ یعنی ہر بندے دے ذہن وچ محبوبیت دا معیار الگ الگ ہے، یعنی جو بھی ذہن چ معیار رکھدا ہے وہ وصف اوتھے موجود ہوئے۔
اگر کوئی صرف ظاہری حسن ویکھ کے محبت کر دے وہ بھی موجود، جے کوئی باطنی خوبیاں ویکھ کے کر دے وہ بھی موجود، جے کوئی کمال ویکھ کے محبت کر دے وہ بھی موجود، جے کوئی چال ڈھال ویکھ کے محبت کر دے وہ بھی موجود، جے کوئی حسن صورت دا متوالا ہے وہ بھی موجود، حسن سیرت دا عاشق ہے وہ بھی موجود، کوئی نرم خوئی ویکھ کے محبت کر دے وہ بھی موجود، جے حق دی للکار ویکھ کے محبت کر دے تے وہ بھی موجود، جے کوئی تنہائیاں میں آنسو بہانے دے منظر ویکھ کے محبت کردا تے وہ بھی موجود، جے کوئی جلوت وچ مسکرانے دے انداز ویکھ کے محبت کردا تے وہ بھی موجود، جے کوئی صبر و قناعت دا جلوہ ویکھ کے محبت کردا تے وہ بھی موجود، جے کوئی چولیاں بھر کے خیرات کرنے دا منظر ویکھ کے محبت کردا تے وہ بھی موجود۔ سبحان اللہ سبحان تے پھر ایسے محبوب دا دامن تھام کے، ایسے محبوب دا دامن تھام کے چھوڑیا تو نہیں نہ جاندا، ایسے محبوب دا دامن تھام کے چھوڑیا تو نہیں نہ جاندا۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ عنہ کیا بات ہے جی، 19 سال دی عمر وچ اسلام قبول کرنے والے جوان اور فارس الاسلام، رسول پاک دی زبان پاک وچوں اسلام دا شہ سوار دا لقب پانے والے صحابی، اور اس دور ایران دی سپر پاور پوری دنیا وچ جویں ہن امریکہ دا ایک روبو دبدب ہے نا نام نہاد مسلمانوں تے، جی نام اس طرح اس ویلے ایران سپر پاور سی تے اپنی شاہ سواری اور اپنی قیادت وچ اسلامی افواج نو لجا کے شہنشاہ ایران دے غرور و گمنڈ نو قدماں چ پامال کر کے مدائن اور ایران دی 1000 سالہ بادشاہ دے پرچے اڑا کے اسلام دے پرچم لہرانے والے سعد بن ابی وقاص، سبحان اللہ سبحان اللہ۔ 19 سال دی عمر جدوں اسلام قبول کیتا تے انہاں دی والدہ نو بیٹے نے تو بیٹے نو والدہ نال بڑا پیار سی، وال کھول کے تپے تے مکے دی گرمی ساری دنیا چ مشہور ہے۔ اسی جدو 2004 وچ حج کیتا سی تے شدید ترین سردی سی، پاکستان فون کیتا تے گھر ہیٹر لا کے کمرے لوگ بیٹھے سن تے اوتھے عرفات میں جدو وہ ٹھنڈے پانی والے فوارے نہیں چلے لوکاں دی جان تے بنی سی، یعنی مکے شریف سردی اوندی نہیں، وہ الگ بات ہے بعض دفعہ سرد ہواواں دا رخ ادھر ہوئے تے کچھ ٹھنڈک محسوس ہوندی ورنہ سارا سال اے سی چل دے تے او گرمی دے وچ تپے آپ دی والدہ سر دے وال کھول کے تپے احتجاجن بیٹھ گئی، اپنے بیٹے نو کیا کچھ کھاواں گی نہ کچھ پیاں گی جب تک اسلام نہ چھوڑے، گوانڈنا آ گئیاں وے سعد وے تو تے ماں دے اگے سر نہیں سے چکدا، ہن ماں دی کیوں نہیں مندا تے ماں دے موڈے نو پھڑ کے کہندے نے یا امہ تعلمو لو کانا لاکے میاتو نفسن وتخرج نفسن نفسن ما ترکتو دین محمد۔ کیا بات ہے، موڈے تو پکڑ کے ماں نو ہلا کے کہندے نے ماں تو جاننی جے تیرے جسم وچ 100 جان ہوئے ایک ایک کر کے ساریاں نکل جان میں مصطفیٰ دا دامن نہیں چھوڑنا، چانی تے کھا نہیں چاہتی تے نہ کھا، پانی پینا تے پی نہیں پینا تے نہ پی، میں مصطفیٰ دا دامن نہیں چھوڑنا۔ 3 باتاں آپ دی سیرت طیبہ دی بیان کر کے پھر صحابہ کرام اور محبت مصطفیٰ دے مظاہر۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ 12 سال دی عمر وچ آپ دا جڑا پہلا سفر ہے ملک شام دی طرف، آپ دے چچا ابو طالب جدو سفر وچ تیار ہو کے روانہ ہونے لگے، ماسا کا بے زمام ناکا تے ابی طالب اپنے چچے دی اونٹنی دی مہار پکڑ کے
یا ام الا من تاکلونی لا ابا لی ولا ام. اللہ اکبر چچا مینوں کدے حوالے کر کے چلے ہو؟ نہ میرا باپ ہے تے نہ میری ماں. اللہ اکبر مینوں کدے سپرد کر کے چلے ہو؟ نہ میرا باپ ہے تے نہ ماں. اللہ اللہ کیا بیٹا کی چاہتے ہو؟ میں نال جانا چاہنا. نال لے گئے بسرا دی سرزمین. جرجیس نامی راہب ملقب بحیرہ، بحیرہ کہا جاتا ہے نام جرجیس، پادری عیسائی راہب اپنے عبادت خانے دے مینارے تے بیٹھے ویکیا قافلہ چلا رہے. قافلے دے قریب آ کے عارضی پڑاؤ کیتا ہے. قافلے والیاں اونٹاں نوں بٹھایا ہے، سواریاں تو اترے نے، درخت دی چھاں سی، چل چلان دی دھوپ دے وچ سارے اونٹاں تو اتر کے سائے تھلے بہ گئے. راہب ویکھدا ہے پیا ایک بچہ اٹھ دی جوانی جدوں چھاں تھلے بہن آیا تے چھاں ملی گئی، چھاں والی جگہ پر ہو گئی تے وہ بچہ دھوپ دے وچ ہی بیٹھ گیا. راہب نے ویکھیا سارے لوگ سیانے وڈے بندے چھاں تھلے بہ گئے نے تے بچہ بعد وچ آیا، چھاں نہیں ملی تے دھوپ چ بہ گیا. راہب نے ویکھیا درخت نے فوراً اپنی فطرت و جبلت تو ہٹ کے اپنا سایہ ادھر کر دیتا جدھر وہ بچہ آ کے بیٹھا ہے. انہاں تو چھاں چک لی تے سارا سایہ مصطفیٰ تے کر دیتا. راہب جاندا سی، علم والا سی. رابطہ کیتا قافلے والو روٹی پکانی ہے تواڈی تے پردیس وچ کوئی بندہ دعوت کرے تے بڑا چنگا لگتا ہے. خصوصاً جڑے پاکستانی گئے ہوندے نے حرمین شریف ہیں محنت مشقت مزدوری ملازمت واسطے تے جدوں اپنے اپنے علاقے دے کو حاجی کوئی یار دوست ملتے ہیں تے ضرور کوئی نہ کوئی ایک ادی کو دعوت ضرور کر دے. اپنی حسب توفیق کوئی نہ کوئی کھانا کوئی بوتلاں کوئی لنگر شریف کوئی پھل شریف لے کے آؤ. تے دوسرے دیش وچ اس طرح مہمان نوازی ہوئے تے ایک بڑی خوشی ہوندی ہے. سفر دی قدر تھکاوٹ کم ہو جاتی. رات کے اندر روٹی پکانی قافلے والے حیران ہو گئے. حیران ہو کے پوچھا کہ تو کدی نہیں پوچھا پانی تو کھانا بھی نہیں پوچھا. انہیں کہا ویسے اگے ہی سستی ہوئی ہوں نہیں ہوئے گی. تے دعوت تیاری ہو گئی، کھانے دسترخوان تے لگ گئے. ادھر قافلہ چھاں تے بیٹھا ہے، انتظار ہو رہا ہے، کھانا لگ گیا. راہب دے بندے آئے، مہمانوں آجو کھانا تیار. کھانے واسطے بیٹھے، نوکر نے عرض کیتا راہب دی بارگاہ جناب کھانا کھولن دا آرڈر دیو. کہیا ٹھہرو، ایک طائرانہ نظر ماری پورے مجمع تے جدے واسطے انتظام کیتا وہ نظر نہیں آئی. کیا سارے آ گئے ہو؟ سارے آ گئے. کوئی رہتے نہیں گیا؟ نہیں بس وہ بچہ سی ایک چھوٹا پہلی مرتبہ آیا تے انہوں مختلف علاقیاں دے وچ اٹھن بیٹھن دے کسے بڑے بندے دے دربار وچ آن دے بیٹھن دے چلن دے طریقے آداب نہیں نہ سکھی سکا. بچہ ہے پہلی مرتبہ ہے، انہوں اونٹاں دی رکھوالی تے خیمے دی حفاظت واسطے چھوڑ آئے. تے جدوں چلن لگے نا تے سرکار نو آپ دے چچا کہندے نے تسی ایتھے اونٹاں دی رکھوالی لئی بیٹھو. میں ٹھیک ہے اسی تے آئی رکھوالی واسطے. انہیں کیا ٹھہرو اجے شروع نہ کرو. سرکار دی بارگاہ چ آیا، چند سوال کیتے ازمان واسطے. اقسم باللات والعزى لما اخبرتنی عما اسالک. ازمان واسطے کہندے رسول پاک نے کہندے میں لات و عزا دی قسم دے کے پوچھنا سوال کرنا جو سوال کرنا جواب ضرور دینا. لا تسألنی بہما. راہب صاحب میرے سامنے لات و عزا دا دوبارہ نام نہ لئی. لا اوبگے جو بغدا ہوبا منو جنی انہاں نال نفرت ہے اور کسے شے نال نہیں. 12 سال دی عمر تے جواب میرے سامنے بتاں دا نام نہ لے.
آج کڈے ناہنجار ہاں بے قدر اور کتنی دل شکنی کرنے والے لوگ جو بتاں دے ذریعے کاروبار کر دے. ہائے ہائے ہاں جی مسلمانہ دے شہر بتاں نہ پڑے دکاناں کپڑے پہنا کے بتاں نو ہاں شیشیاں چ مڑیا جڑیا سجا کے رکھے. کیا بات ہے استغفر اللہ. جے پیر یا علماء نہ دسن تو پھر انہاں دا جرم ہے. ہاں جی جے دسن تے سن کے کو نہ مننے تو پھر وہ دا جرم ہے. مسلمان بت توڑنے آیا ہے جوڑنے نہیں آیا. کیا بات وہ دی سوچ بڑی گھٹیا ہے جڑا چند دنیا دا جھوٹا تے کھوٹا نفع حاصل کرنے واسطے اپنے رسول دے دل نو توڑدا ہے تے اللہ دے حکم نو پامال کر دے. اس نفع نلوں اس منافع نلوں انہاں دولتاں نلوں بندہ جانوراں دیاں مینگنیاں ویچ کے روٹی کما لے تے او چنگا ہے. کیا بات ہے جناب وہ بھی روزی ہے. اللہ رسول دے فرمان نو سرے عام سرے بازار توڑ کے تے پھر فخر نال بیٹھا تے حاجی صاحب بھی کلاندا تے توک بن دے. واہ جی واہ کیا بات ہے بارک مینوں دسو کوئی شہر ایسا ہے جتھے بت نہیں دکاناں 'چ رکھے. جنہ وڈا شہر انہیں بہتے بت شیشن چمکا کے کئی کئی لائٹاں تے لائیاں نے بیبیاں دے بندیاں دے بچیاں دے. سن لو جتھے بھی جدوں بھی بتاں دے ذریعے کاروبار کیتا جائے گا وہ حرام ہے حرام ہے حرام ہے. وعدہ کرو اج تو بعد تانوں جدوں موقع ملے بازار چلے ہو ایک دکان تے بت نے ایک تے نہیں واہ جی واہ واہ بت والی دکان نو چھوڑ کے اتھوں سودا لو جنہ بت نہیں ٹنگے. انشاءاللہ آخو انشاءاللہ. یہ محبت مصطفیٰ تے اصلاح امت کانفرنس ہے. جی اصلاح نہیں ہونی تے پھر مقصد نہیں حل ہونا. کیا بات کیا بات کیا بات بتاں دے ذریعے کاروبار کتنے کروڑاں ارباں خرباں سونے دے سکے ڈھیر لائے سن محمود غزنوی دے پیراں چ. آہا کیا بات ہے کیا بات وہ سومناتھ دے مندر وچ جی تے نال اے بھی کیا سی جناب جے دولت تھوڑی یہ اپنے منہ کڈو جو منہ کہہ سکتے ہو اسی سورج ڈبن تو پہلے ٹھیر لا دیں. یہ چھوڑ دیو. غزنی دے سلطان نے کلہاڑا مار کے بت دی گردن توڑ کے فرمایا مسلمان بت شکن ہوندا ہے بت فروش نہیں ہوندا. جگہ جگہ بتاں دیاں فیکٹریاں کھل گئی. ہاں ہاتھیاں جڈے وڈے ہاتھی گھوڑیاں جڈے گھوڑے شیراں جڈے شیر مجسمے بطخاں دے بلیاں دے کتیاں دے نہیں. کئی لوگ کوٹھی بنا کے 70-80 لاکھ روپیہ لا کے تو اتنے 2 شیر ٹنگ دیں. مت ماری گئی شیطان دشمن ہے. انہیں قسم چکی سی لا اغوینہم اللہ تیری عزت دی قسم میں بندیاں نو گمراہ کراں گا. یہ گمراہی نہیں کہ شکر دا موقع سی اللہ دی شکر گزاری دا تے اللہ دی شکر گزاری دی بجائے شیطان دی اطاعت گزاری کردا پہ. سن لو مسلمان دا مطلب ہے مننے والا. سینہ زوری دا نام اسلام نہیں منہ زوری دا نام نہیں من مانی دا نام نہیں مرضی دا نام نہیں خود غرضی دا نام نہیں اطاعت گزاری دا نام ہے مسلمان. کیا بات ماشاءاللہ. آپ فرماندے نے لا تسألنی بہما فإنی لا ابغض بغضہما. سبحان اللہ راہب صاحب میرے سامنے بتاں دا نام نہ لئی مجھے نفرت ہے نا تے جنی ہے نا تو نفرت ہے اور کسے شاہ تو نہیں. انہیں کیا فباللہ آہا میں اللہ دے نام نال پوچھنا جو سوال کریں گا جواب دیو گے. سورہ مصطفیٰ 12 سال دی عمر بولے سلنی ماں بدا لکا ہن کر جو سوال دل کردا ہی کر لے. سبحان اللہ سبحان اللہ ماں بدا لکا آہا جو چاہنا ہے کر. سرکار دا علم ویکھو 12 سال دی عمر مطلقاً فرمایا سلنی ماں بدا لکا جو دل کردا ہی پوچھ. اور ان تے سرکار دے علم دی عظمت نو خراج تحسین پیش کر دیا کھول کے کہہ دیو سبحان اللہ.
سالنی بے ماں بدا لکا سالنی ماں بدا لکا پوچھ جو تینوں جو تیرے دل چاہتا پوچھ. سرکار دی نیند دے بارے چ خواب دے بارے چ بیداری دے بارے چ پوچھن لگے. وہ جڑیاں نشانیاں نبوت دی کتاباں وچ مذکور سن ساریاں ویکھ لیاں تے پھر بڑے پیار نال سرکار دی قمیض مبارک کندھے تو ہٹا کے نور نبوت نو ویکھ لیا انہوں چومن لگ پیا. ابو طالب نو بلا کے تنہائی وچ کہندے ھذا سید العالمین ھذا رسول رب العالمین ھذا یبعثہ اللہ رحمت للعالمین. وہ راہب ابو طالب نو کہندا ہے اے ہو سارے جہاناں دا سرداری رب العالمین دا رسول ہی انہوں اللہ نے 14 طبقاں دی رحمت بنا کے بھیجیا. رحمت کل جہاناں دی جڑا مل کے پڑے اللہ دنیا وچ بھی ندا ویلے بھی قبر وچ بھی پل صراط تے بھی اللہ مصطفیٰ دی رحمت دے صاحبان عطا فرمائے. رحمت کل جہاناں دی بولو رحمت کل. اور یہ صرف اہل سنت دا خاصہ ہے مصطفیٰ دیاں خوبیاں نو شرح دل نال مننا. ساڈی محفل نکتہ چینیاں والی نہیں پر جتھے عقیدے دی گل آوے گی ہوے گی. ایتھے لوکاں نے لکھیا ہے کتاب فتاوی رشیدیہ پڑھ کے دیکھو. سوال ہوندا ہے کہ کیا رحمت للعالمین ہونا ساڈے نبی دا خاص ہے کہ کوئی ہور بھی ہو سکتا ہے؟ تے جواب دین لگیا لکھیا ہور بھی ہو سکتا ہے. اک واستغفر اللہ. تے جن اے تبلیغ کرنی ہے سانوں تے مسئلے سنن دی لوڑ ہی نہیں. وہ 10 کلو کی بجائے 10 من کا بھی بستر چک لے سانوں کی پرواہ. رحمت کل جہان انج نہیں بولو رحمت کل نام دے چرچے گلیو گلی. رحمت کل دیے بھلیو بھلی. رحمت سب جہاناں دی اے نام دے چرچے گلیو گلی. سردار کل نبیاں دا یعنی بچپنے وچ بھی لڑکپن وچ بھی اٹھتی جوانی وچ بھی ہر ادا احسان ایمان اور دیشان. دو سفر نے آپ دے ملک شام دی طرف ہے. یہ جڑا سفر ہے اس تو بعد والا سفر جڑا وہ درمیان وچ ایک اور اصلاح اور خیر و برکت فوز و فلاح دا صاحبان ماحول اور میدان خلق خدا نو عطا فرمانے دا ایک خاص منظر. جبکہ اس ویلے آپ دی عمر مبارک سی 20 سال دے قریب. کیونکہ پہلا سفر تے دوسرا سفر وہ 13 سال دا فاصلہ ہے. اس دے درمیان عمر مبارک جدوں 20 سال سی تو اس ویلے ویکھیا خانے کعبے دے قریب ایک بندہ احرام بننے آئے. احرام بننے تے غلاف کعبہ پھڑ کے چیخو پکار کردا ہے پیو روندا ہے پیا مکے چ لٹیا گیا ہے. عمرہ کرنا آیا ہے تاجر بن کے آئے تے عمرہ کرنا آیا احرام بنے. مکے دے چودھری آس بن وائل نے سامان خرید لیا ہے. پیسے فاس کیا میرے گھروں لے جاؤ. پیسے لین گیا کہ دھکے مار کے کڈے آئے. وہ بندہ غلاف کعبہ پھڑ کے روندا ہے تے رو کے جڑی فریاد کیتی میں لفظ دے شعر پڑھ کے سنان لگا.
کہندا یا لفہرن المظلوم بدعتہ ببطن مکہ نایت دار والنفر ومحرم اشعث لم يقض عمرته بالرجال بين الحجر والحجر وان الحرام لمن تمت کرامته ولا حرام لصوب الفاجر الخطر 20 سال دے قریب عمر مبارک نبی اکرم صلی اللہ علیہ وسلم او تاجر یمن دا تاجر کیڑے ملک دا یمن دا لٹیا گیا ہے تے غلاف کعبہ نو تھام کے صبح دے ویلے ٹولیاں دی شکل وچ سرداراں نے مکہ مختلف جگہ تے بیٹھے ہوئے نے تے آ کے کی کہندا اے فہر دی اولاد فہر نبی پاک دے اجداد وچ جنوں قریش کہندے نے نا قریش ان دا نام فہر ہے قریش لقب سی کہندا اے قریش دی اولاد اے فہر دی اولاد اپنی گپ شپ وچ رجھو مجھ مظلوم دی طرف بھی نظر کرو جڑا لٹیا گیا ہے کعبے دے مکے دے وچکار جڑا لٹیا گیا ہے جڑا اپنے بال بچے تو دور اپنے وطن تو دور اپنے رشتہ داراں تو دور مکے دے وچکار لٹیا گیا ہے او دے ول بھی دیکھو ومحرم اشعث لم يقض عمرته ویکھو جے میں حرام بنیا جی اجے عمرہ نہیں جے کیتا میں اجے عمرہ نہیں کیتا احرام بنے ہیں بالرجال بین الحجر والحجر جنوں بندیاں دے وچ پرے بازار چ لٹیا گیا ہے جنوں حتیم کعبہ تے حجر اسود دے وچ کار لٹیا گیا بین الحجر والحجر ہجر دا معنی چھوڑنا کعبۃ اللہ دی وہ جگہ جڑی چھوڑی ہوئی ہے جنوں حتیم کہندے نے بین الحجر والحجر حجر دا معنی پتھر حجر اسود جنوں حتیم کعبہ تے حجر اسود دے درمیان چ لٹیا گیا ہے او دے ول بھی ویکھو جنے اجے عمرہ نہیں کیتا احرام بنیا ہے تے او پردیسی یمنی کی کہندا ان الحرام لمن تمت کرامتہ او فہر دی اولاد او مکے والیو اے حرمت والا شہر او دے واسطے وچ جڑا دی حرمت دی لاج رکھے ولا حرام لصوب الفاجر الغدر تے بدکاراں چوراں ڈاکواں واسطے تے حرمت والا شہر نہیں کیا بات ہے کیا بات اونے فریاد کیتی اس ویلے ساڈے آقا دی عمر مبارک 20 سال دی سبحان اللہ آپ اپنے نوجوان ساتھیاں نو بلا کے میٹنگ کی تھی عبداللہ بن جدان دے گھر میٹنگ ہوئی مکہ پاک دے نیک خصلت انساناں وچ سر فرست نام سی عبداللہ بن جدان صفا پہاڑی دے کولے دا گھر سی اے دے گھر وچ میٹنگ ہوئی ساڈے آقا کریم میٹنگ دی صدارت فرمائی توجہ ہے میٹنگ وچ طے کی پایا گیا اسے میٹنگ وچ کمیٹی بنائی گئی جدا نام حلف الفضول رکھیا گیا حلف الفضول پتہ کیوں نام رکھیا اس واسطے رکھیا سی کہ زمانہ قدیم وچ او جڑی اولاد دے جرہم سی نا جدوں حضرت ابراہیم حاجرہ اسماعیل نوں چھوڑ کے گئے سن تے سب تو پہلو جڑا قبیلہ اس پانی تے آیا سی او قبیلہ جرہم سی نا تے جرہم والیاں قدیم دور میں جدوں آپس خاندان بڑھ گئے نا انہاں دے تے پھر جدوں خرابیاں بعد لوکاں پیدا کیتیاں تے انہاں اس ویلے جڑی بنائی سی نا کمیٹی او دا نام رکھیا سی حلف الفضول کیونکہ او دے وچ زیادہ تر بندے فضل دے نام نال موسوم سن تے اج اسے مشن نو لے کے مضبوط کرنے واسطے اگے پھیلانے واسطے کمیٹی بنائی تے نام او دی یاد تازہ کرنے واسطے حلف الفضول رکھے تے پتہ قسم کی چکی گئی حجر اسود نو زمزم نال دھو کے او پانی سرکار فرمایا پیو سارے آپ بھی پیتا آؤ ہن کعبے دے خلاف تے ہاتھ رکھو تے قسم کی چکی سناواں لنكونن يدا واحدا مع المظلوم على الظالم حتى يودي إليه حقه ما بل بحر صوفة وما رساهرا
یہ جڑی قسم چکی سی نا سنو آج صلاح امت بھی پرواہ نہیں کسی نو سنو جڑی قسم چکی ہے دا ترجمہ سنو زم زم نال حجر اسود نو توتا او پانی سب نے پیتا کعبے دے غلاف تے ہاتھ رکھ کے قسم چکی کہ اسی ایک ہاتھ بنا گے لنکونن یدن واحدن اسی ایک ہاتھ بنا گے مال مظلوم مظلوم دی مدد واسطے الظالم ظالم دے خلاف حتی یودی الیہ حقہ جدو تک ظالم مظلوم دا حق نہیں دیندا اسی دی گردن دبوچ کے رکھاں گے اجے اظہار نبوت نو 20 سال باقی نے اس اٹھتی جوانی نو کیوں نہ خراج تحسین پیش کریے اللہ اکبر مظلوم دا ساتھ دیاں گے ظالم دی گردن دبوچاں گے ایک ہاتھ بن کے حتی یودی الیہ حقہ جدو تک ظالم مظلوم دا حق نہ دے اسی او دی گردن نو نہیں چھوڑاں گے ما بلا بحر صوفتن ساڈی ایک کمیٹی ساڈی یہ بزم ساڈا یہ عہد ادو تک زندہ رہے گا چلتا رہے گا جدو تک سمندر دا پانی چھتریاں دی اون نو بھیوندا رہے گا گلا کرتا رہے گا تے پانی دی فطرت ہے اگر اون پانی چھوڑ دیو تو انہیں بھیجنے جدو ما بلا بحر صوفتن جدو تک سمندر دا پانی انہوں گلا کردا رہے گا ساڈا عہد زندہ رہے گا وما رسا ہرا جدو تک مکے دی سرزمین تے جبل نور تے غار ہرا والی پہاڑی جدو تک چمکتی رہے گی ساڈا عہد چکمگاندا رہے گا صاحبو دیکھو مقصد انسانیت تے اصلاح دی شان ویکھو کئی گمراہ میں لکھے ہے کہ 40 سال تو پہلے آپ پتہ ہی نہیں سی نبی فرمایا جدو تک ہرا ایس مرتبہ اگے دن دے ٹائم جاتے سا گارے ہرا ایس مرتبہ سی عشاء تو بعد پہنچے ہیں تے اس ٹائم اور کوئی نہیں سی ہوتے یقین جانو پھر میں اپنے گھر بچیاں ہر کسی نو الگ الگ فون کر کے دسیا کہ جنہ اس ویلے ہون سکون محسوس ہوندا ہے زندگی چگے اور کسی جگہ ہی سکون نہیں ملیا رات دے ویلے ویسے مغرب دے ٹائم چڑھائی شروع کی تھی رستے چ ایک اور بکالا ہوتا ہے جتنے چھت اور آرام دی جگہ اتنے نماز مگر پڑھی تے بڑی تیز ہوا تیز آندھی دی شکل وہ جڑیاں بوتلاں پی کے لوگ سٹ دینا وہ بوتلاں ہوا نہ اڈ کے کھڑ کھڑ کھڑاک ہوئے اندھیرا تے وہ تو ہوا تیز ایک باری تھوڑی جی ہمت جواب دے گی کہ ہوں اتوں واپس تر چلیے اور ہے بھی کون نہیں تے کوئی کدھر کوئی ترکی عاشق صلاۃ و سلام پڑھ دے اتر دے آ رہے میرے پیر زادہ صاحبزادہ الحاج محمد داؤد قادری رضوی آپ فرماندے نے چند سال پہلے جبل سور تے گئے تے چڑھتے سا پہ تے پڑھ رہے سا صلاۃ و سلام علیکہ سیدی یا رسول اللہ تے ایک بندہ سی آندا ایتھے بھی بریلوی آ گئے نے تے سنو میرے پیر زادہ صاحب فرماندے نے کہ ایک ترکی سی ترکی او میرے تو بھی اچھی بات ہے کہندے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ آپ فرماندے نے میں انہوں کیا ہے بھی بریلوی
رحمت کل جہان دی اے دے نام دے چرچے گلیوں گلی مل کے سنا دیو رحمت کل جہان جڑا اچھی مل کے پڑے اللہ جہانہ میں چونو عزت عطا فرمائے رحمت کل جہان دی اے دے نام دے چرچے گلیوں گلی یقین جانو اللہ رسول دی عظمت گواہ جدو عشاء تو بعد غارے ہرا دی حاضری او غار جتھے دن دے ٹائم لینا چ لگ کے دو نفل پڑھن دا موقع لبنا پیندا او تے رج رج کے سکون نال خاموشی سارا مکہ پاک دیاں جگمگاہٹ اتھوں نظر آئے اور اتھے سکون نال کافی وقت گزاریا تو اس ویلے حضرت غزالی زمان حضور کی بلا کاظمی شاہ صاحب سب کہہ دیو رحمت اللہ تعالی آپ دا وہ شعر اتھے یاد بھی آیا میں پڑھ کے دوستوں نے سنایا بھی کیا فرماندے نے اس نے کرا تو دیکھا تھا جبریل نے اس نے کرا تو دیکھا تھا جبریل نے حضرت غزالی زمان راضی دورہ حضور کی بلا سید احمد سید کاظمی شاہ صاحب رحمت اللہ تعالی کتنی سونی ترجمان کر دینے اس نے کرا تو دیکھا تھا جبریل نے ہم تو غارے ہرا دیکھتے رہ گئے جڑا مل کے اونچی پڑے میرا دل گواہی دیندا ہے او نزال دے وچ حاضری ہوے گی ہم تو غارے ہرا دیکھتے اس نے کرا تو دیکھا تھا جبریل نے حضور غزالی زمان رحمہ جڑا شعر لکھیا ہے او دا مفہوم ہے سنو مفہوم ہے کہ حضور جدوں تسی غار حرا وچ سو تے جبریل نے آ کے عرض کیتا سی نا اقرا حضور اس وقت تسی نظراں اٹھا کے جبریل نو ویکھیا ہوے گا نا تے او جڑا حسن سی او تے جبریل نے ویکھے ہم تو غار حرا دیکھتے اس نے کرا تو دیکھا تھا جبریل نے ہم تو غارے ہرا دیکھتے رہ گئے 20 سال دی عمر مبارک کمیٹی بنائی لنكونن يدا واحدا مع المظلوم على الظالم حتى يودي اليه حقه ما بل بحر صوفة وما رسى هرا والصبير مكانهما جدو تک ہرا پہاڑی اور سبیر پہاڑ اپنی جگہ تے موجود ہے اسی مظلوم دا ساتھ دیندے رہاں گے ظالم دی گردن دبوچتے رہاں انہاں دنوں دی گل ہے ایک اور غریب بندہ عمرہ کرنا ہے نال جوان بیٹی عمرہ کرنا ہے وہ جڑے چودھری رئیس بیٹھے نے شہر دے ایک دن نیت میں شیطانیت آئی بچی نو چھین لیا باپ کولوں چھین کے اپنی حویلی چ لے گیا رسول کریم صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا آنن فانن کمیٹی بلائی اٹھ دی جوانی ڈانگاں سوٹے پھل لے چودھری دی حویلی دے چار چ پھر ڈانگاں کھڑکائیاں زمین تے باہر نکلیا حضور فرماندے نے چودھری صاحب اے عزت اے سرداریاں اس واسطے نے اس مظلوم دی بیٹی واپس کرو کہندا تھوڑی دیر موقع دیو فرمایا کہ لمحے دا موقع نہیں اگر دیر ہوئے گی اس ویلی دیاں دیواراں دیاں اٹاں اکھیڑ دتیاں جان گیاں انہوں فوراً واپس کرنا پیا کیسی رکھوالی واسطے ہے
والی واسطے نہیں چودھری رکھوالی واسطے واہ واہ کی فرم جان لگا کہندا ہوے گا حبیبا جے تیرے اشارے نہ ہوندے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے حبیبا جے تیرے اشارے نہ ہوندے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے اے زندگی غماں دے سمندر چ ڈوبدی اے زندگی غماں دے سمندر چ ڈوبدی یہ تیرے نبی جی سہارے نہ یہ تیرے نبی جی جڑا اونچی پڑے اللہ قبر حشر وچ مصطفیٰ دے سہارے عطا فرمائے یہ تیرے نبی جی سہارے نہ ہوندے یہ تیرے نبی جی سہارے نہ ہوندے اے زندگی غماں دے سمندر چ ڈوبدی یہ تیرے نبی جی سہارے نہ ہوندے یہ تیری کالی کملی دا سایہ نہ ملدا تے یتیماں دے کدرے گزارے نہ ہوندے حبیبا جے تیرے اشارے نہ ہوندے حبیبا باج تیرے اشارے انہاں جلسیاں دا انہاں محفلاں دا مقصد ہے امتی نو جڑا تعلق مصطفیٰ دی بارگاہ نہ پھر تازہ ہوئے یاد آئے میں امتی کدا میرے رسول کڈی غیرت والے نے کڈی شان والے نے کڈی آن والے کڈے احسان والے نے اللہ اکبر دوسرا سفر جڑا ملک شام والا آپ نے کیتا ہے وہ تقریباً 24 سال دے قریب عمر مبارک سے اس سفر تے جدوں آپ کیویں گئے اس وقت کی بنے گھر چ بیٹھے نے آپ دے چچا ابو طالب آپ دے کول آئے کہنے لگے بیٹا تینوں پتہ ہے نا میری معاشی حالت بڑی تنگ ہے کھانا بھی 2-2 4-4 دن دستیاب نہیں ہوندا تے تجارتی قافلہ مکے والیاں دا ملک شام وال تیار ہے روز تے قافلے نہیں سن نہ جاندے اوکھے تے دشوار گزار رستیاں چوں کئی مہینے بعد سالاں بعد قافلے روانہ ہوندے سن تے قافلہ بھی میرے وال توجہ کرو قافلہ جا رہا ہے تے مکے دی رئیسہ خدیجہ الکبریٰ دا مال تجارت کیونکہ وہ بیوہ عورت ہے تے او رضی اللہ عنہ وہ کسے نو دے کے اپنا مال بھیج دیاں نے تے جننے بندے جاندے نا بحیثیت ملازم یا تاجر انہاں دا مال لے کے انہاں نو پھر نفع چوں معاوضہ تقسیم کر دیاں نے تے ابو طالب رسول پاک نو کہندے نے میرا خیال ہے جے تسی بھی انہاں نو آکھو تے تہاڈی جو دوسرے نال بہت ہی عزت کرنگے حضور دے منہ چ پتہ کی لفظ نکلے ہاں جی واہ واہ اللہ اکبر لعلھا ترسل الیہ ہو سکتا ہے سانو آپ ہی سد لے ابھی ہوں آپ جا کے آخیے سانو بھیجو ساری نہیں غیرت گوارا کر دی ضرورت ہوئے گی تو آپ ہی سد لیں ادھر چاچے بھتیجے کی گفتگو جڑی ہے خدیجہ الکبریٰ تک پہنچ گئی رسول پاک نو سدیا سد کے عرض کیتا جی اگر تسی بھی ساری درخواست قبول کرو تو سانو خوشی ہوئے گی دوسرے نالوں دگنا نفع دیتا جائے گا فرمایا اپنے چچا جان نال گل کر کے دساں گے سودیاں آ رہے نہیں کہ آپ ٹھیک ہے پوچھاں گے بزرگاں آ کے دسیا ابو طالب کہندے نے رازق اللہ یہ اللہ دی طرف رزق آ رہا ہے بیٹا چلے جاؤ آپ جان لگے تے خدیجہ الکبریٰ اپنے خاص غلام میسرہ نو کہندیاں نے انہاں دی مخالفت نہیں کرنی یہ بطور ملازم نہیں جا رہے جو حکم ہوئے گا وہ عمل کرنا ہے جو بیچنا چاہن روکنا نہیں جو خریدنا چاہن روکنا نہیں کیا بات ہے سبحان اللہ 25 سالوں مبارک تو کچھ مہینے پہلے دی بات ہے سرکار روانہ ہوئے ساریاں نشانیاں میسرہ دیکھ رہا جا رہے
اتنے جا کے ملک شام کے بازار بھی اختصار نال وہ لات عزا کی گل پھر ہوئی سودا لین ویچن لگیا وہ کہندا تاجر سارے رسول پاک نوں کہندا لات عزا کی قسم اٹھاؤ ہاں آپ کہہ لود نظر نہ ویکھ فرمان لگے کہ آخیا یہ لاؤ بگے جو بغدا ہو جنوں من جنی لات عزا نہ نفرت ہے نہیں تے اور کتے جانا ہے ہی نہیں مال خریدیا بھی ویچیا بھی اگے نوں دگنے تگنے نفے لے کے واپس آئے تیرا عیسیٰ مکہ پاک دی اپنے مکان دی چھت مندر ویکھدیاں نے پیاں رسول پاک سواری تے بیٹھے دو فرشتے سر تے پراں دی چھان کردے آ رہے ہیں سامان پیش کیتا نفے دی تفصیل ترتیب ترکیب ساری دسی آئے انہاں دگنا تگنا نفع کر رہی دیتا نال ہی اپنی خاص ہمراز خادمہ نفیسہ بنت منیہ نو بلا کے خدیجہ پاک فرماندیاں نے بڑے بڑے رئیساں دے پیغام آئے نے شادی واسطے تے کسے دا نہیں منیا تے جے ایک قبول کر لیں تے خوشی ہوے گی نفیسہ بنت منیہ آئیاں سرکار دی بارگاہ آ کے کیا آپ نو کہ اگر تانوں حسن و جمال اور مال دی طرف دعوت دیتی جائے تے کی خیال ہے اشارہ تھی شادی دی طرف فرمایا کون کدے نال خدیجہ کبریٰ فرماندے نے کیویں ہو سکدا ساڈے کول اینی سی اتنی مال ہی نہیں انہوں نے کہا نہیں انہوں نے کیا وہ فکر نہ کرو نفیسہ سمجھا ادھر رضا ہے خدیجہ پاک نے جا کے دسیا انہوں نے رسول پاک نے ڈائریکٹ بلایا بلا کے گفتگو کی تھی انہوں نے سمجھ آ گئی کہ آپ راضی تھے کیا پھر اپنے چچا نو میرے چچا وال بھیجو رشتہ طے ہو گیا مجلس نکاح وچ ابو طالب نے اٹھ کے جڑی تقریر کی تھی وہ سنان لگا خطبہ نکاح کے طور تے جو جملے سننے نے الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم وزرع اسماعیل ودید ایماد عنصر مدر وجعلنا حضنة بیتہ وسواس حرمہ وجعلنا بیتا محجوجا وحرما آمنا وجعلنا الحکام علی الناس ثم ان ابن اخی محمد لا یوزن برجل الا رجح به وان كان في المال كله وان المال ذل زائل وامر هائل ومحمد قد عرفتم قرابته وقد خطب خديجة بنت خويلد وبذلها من الصداق ما آجله وعاجله 12 أوقية ذهبا ونشا والله وبعد هذا لو أمر عظيم وخطر جليل سونے نبی کریم دی او پہلی شادی مبارک 25 سال دی عمر مبارک مجلس نکاح وچ جڑا خطاب کیتا گیا پڑھ کے سنایا ترجمہ سنو سب تعریفاں اس اللہ دیاں ابو طالب کہندے سب تعریفاں اس اللہ دیاں جن نے سانو ابراہیم دی اولاد وچ پیدا کیتا ہے سب تعریفاں اللہ دیاں جن نے سانو اسماعیل دی کھیتی وچ پیدا کیتا ہے سب تعریفاں اس اللہ دیاں جن نے سانو ماد دی نسل وچ پیدا کیتا ہے سب تعریفاں اللہ دیاں جن نے سانو مدر دی اصل وچ پیدا کیتا ہے سب تعریفاں اللہ دیاں جن نے سانو اپنے گھر دا خدمتگار بنائے
جن نے سانو حرم کعبہ دا مددگار بنائے سب تعریفاں اللہ دیاں کدیاں جالا لنا بیتن محجوجن جن نے سانو وہ گھر عطا فرمایا جدا حج کیتا جاندا ہے جن نے سانو وہ گھر عطا کیتا جدا حج کیتا جاندا ہے حرمن آمنن امن والا حرم عطا کیتا ہے وجالنا الحکام علی الناس جن نے سانو لوکاں تے حاکم بنائے پھر پتہ کی کیا ثم ان ابن اخی محمد رسول پاک والا اور لفظ دیکھو رسول پاک والا ہاتھ کر کے کیا پھر اے میرا بھتیجا محمد لا یوزانو برجل الا رجح به جاؤ مکے دے سردارو دنیا دے کسے انسان نالے دا وزن کر کے دیکھو دنیا دے کسے انسان نالے دا بھار تول کے دیکھو جاؤ الا رجح به ایدا وزن زیادہ ہوے گا اگلے لفظ ان کان فی المال کلا کی ہویا جے مال و دولت دی کمی ہے جب پیسے دی کمی تے پھر کی ہویا ان المال ذل زائل پیسہ تے ختم ہونے والا سائے دی طرح ہے وامرون حائل عارضی چیز ہے عارضی چیز ہے سبحان اللہ محمد قد رفتم قرابت ہو محمد کی عظمت جان دیو نام و نسب جان دیو دی رشتہ داری جان دیو قد خاطب خدیجہ بنت خویلد انہاں رشتے دا پیغام دیتا ہے خدیجہ الکبریٰ نو بعد اللہ من الصداق ما اجلہ عجلہ اثنتا عشرۃ اوقیہ ذابن 12 اوقیہ سونا حق مہر وچ رکھیا ہے نسب دی عظمت دی حق مہر دی نکاح دی پیغام دی گل کر کے جڑے آخری جملے بولے وہذا واللہ وہو واللہ بعد ھذا لہ امر عظیم وخطر جلیل رکو اج تو بعد اس واقعے تو بعد یہ معاملہ بڑی عظمت والا ہونے والا ہے بڑیاں جلیل القدر شانہ ملنے والیاں نے رحمت کل جہان جڑا اچھی پڑے اللہ محبوب دے مکے مدینے دیاں گلیاں دی حاضری عطا فرماوے رحمت کل ایک باری تے کھل کے سنا دیو رحمت کل یہ نام دے چرچے گلیو گلی سردار کل نبیاں دا سردار کل نبیاں دا ہر شان دیئے بھلیو بلی رحمت کل جہاں ایک کڈی سونی محبت دے جلوے حضرت امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ عنہ مدینہ طیبہ دی گلیاں دی رات دے ویلے گشت کر دینے پہ ایک مائی صاحبہ صحابیہ نبی پاک دی مائی صاحبہ دیوے دی روشنی تے چرخا کٹ دینے پہ تے نالے محبت اور ہجر مصطفیٰ دے شعر پڑھ دینے پہ مائی صاحبہ مدینہ طیبہ وچ او دیوے دی روشنی تے چرخا کٹ دیاں مصطفیٰ دے ہجر تے محبت دے جڑے شعر پڑھے سنان لگا والا محمد صلاۃ الابرار وصلی علیہ طیبون الابرار
وَكُنْتَ قَوَّامًا بَكَّاءً بِالْأَسْحَارِ وَهَلْ شَعْرِي وَالْمَنَايَا أَطْوَارِ هَلْ يُجْمَعُنِي وَحَبِيبِيَ الدَّارِ مائی صاحبہ چرخہ کر دینے پہ نالے شیر پڑھ دینے پہ انہاں شیرنا کی ترجمہ ہے وصلی علی محمد الخیار چنگے لوگ رسول اللہ تے درود بھیج دینے پاک تے نیک روح مصطفیٰ تے صلات بھیج دیاں نے تے پھر رسول پاک نو مخاطب کر کے مائی صاحبہ گھر چ بیٹھیاں آپ اپنے روضہ پاک چ مائی صاحبہ کہنے کنت قواما بکاء بالاسحار یا رسول اللہ تسی رات نو اٹھ اٹھ کے اللہ دی عبادت کردے سو بڑا روندے سو اللہ دی یاد وچ کاش مینوں پتہ چلے جدوں موتاں واقعہ ہوندیاں نے جدوں موتاں واقعہ ہوندیاں نے تے پھر وڈیاں دا تے چھوٹیاں دی موت چ فرق کی ہے خاصاں تے عاماں دی موت وچ فرق کی کاش مینوں پتہ چلے وَهَلْ يُجْمَعُنِي وَحَبِيبِيَ الدَّارِ کاش میرا رب مینوں میرے حبیب دے قدماں چ جنت وچ جگہ عطا فرما دے کرتے ہیں بیان ان کی جو شان بلا ناگا جنوں اپنے نبی کریم دی شان سن کے خوشی ہوندی ہے بولو کرتے ہیں بیان ان کی جو شان بلا ناگا مل کے کیا جو کرتے ہیں جو شان ان کی کرتے ہیں بیان ان کی جو شان بلا ناگان رہتا ہے تروتازہ ایمان بلان سرکار کی عظمت کے نت روز کرو چرچے اے بھائی حسان صاحب یقین کرو جڈی محبت نہ بار بار فون کر دے سن جدوں انہاں نوں میں ٹائم دتا سی ادوں ساری روانگی سی 24 مارچ نوں تے واپسی جڑی سی نا وہ 18 اپریل نوں سی اس حساب نال میں انہاں نوں ٹائم دے 3-4 دن ہے نہیں وچ آرام دے پر بعد چ شیڈول بدل کے تے اے ہو گیا تے تھکاوٹ بہت زیادہ سی اجے بھی ہے لیکن میں کہ عاشق نے بڑی محبت نال محفل رکھی ہے تے دل شکنی نہ ہوئے کرتے ہیں بیان ان کی جو شان بلا ناگا آنکھوں رہتا ہے ترو تازہ ایمان بلا نا سرکار کی عظمت کے نت روز کرو چرچے مر جاتا ہے سن سن کر شیطان بلا ناگا مر جاتا ہے سن سن کر شیطان بلا ناگا تو جو ہے سرکار کی عظمت کے نت روز کرو چرچے مر جاتا ہے سن سن کر شیطان بلا ناگا کوئی مانگنے والا ہے جو مانگ دیا جائے
اللہ دی قسم روضہ پاک دی فقیر نے ازما کے ویکھیا ہے کوئی مانگنے والا ہے جو مانگے دیا جائے. اگلے جملے پہ غور کرو. کوئی مانگنے والا ہے جو مانگے دیا جائے. ہوتا حضور قبلہ شاہ صاحب ہوتا ہے مدینے سے یہ اعلان بلا ناغا. ہوتا ہے مدینے سے یہ اعلان بلا ناغا. ہوتا ہے مدینے سے یہ اعلان بلا نا. اس میں تو بیان کی ہے خالق نے ادا ثنا ان کی. اس میں تو بیان کی ہے خالق نے ثنا ان کی. میں اس لیے پڑھتا ہوں قرآن بلا ناغا. سبحان اللہ سبحان اللہ کیا بات. اللہ اکبر سبحان اللہ. اس میں تو بیان کی ہے خالق نے ثنا ان کی. وما ارسلناک الا رحمۃ للعالمین. خالق نے ثنا ان کی. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. اس میں تو بیان کی ہے خالق نے ثنا ان کی. میں اس لیے پڑھتا ہوں قرآن بلا ناغا. او مائی صاحبہ چرخا کچدیاں نے پیاں سرکار دی عظمت و محبت دے شعر پڑھ دیاں پیاں. حضرت عمر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. اجازت لے کے مائی صاحبہ دے کول چلے گئے. مائی صاحبہ نو فرمایا کی پڑھ دے سو پہ دوبارہ پڑھ کے سناؤ. جدوں مائی صاحبہ نے دوبارہ شعر پڑھے حضرت عمر دیاں اکھاں چوں سامن مین دے بدلا وانگوں چھم چھم اتھرو برس دینے پے. میں با عمر لا تنسنی ہے یرحمک اللہ. مائی صاحبہ عمر نو بھی اپنیاں نیک یاداں تے دعاواں چ نہ بھلو. اللہ تواڈے تے رحم کرے. تے مائی صاحبہ دعا کے شعر پڑھ کے آخری شعر عمر دی شان دا وچ فٹ کیتا. ومحمد صلی علیہ الاخیار وصلی علیہ طیبون الابرار. وقد کنت قواما بکان بالاسحار وحل شاری والمنایا اتوار وحل یجمعنی وحبیب یدار وعمر فاغفر لہو یا غفار. بھائی صاحبہ پھر شیر دہرا کے تے آخری شیر کی پڑھیا وا عمر فاغفر لہو یا غفار. اے غفار عمر نو بخش عمر تے فضل و کرم کر. سرکار دی محبت دے
یہ مظاہر حضرت عبداللہ بن انیس حضور نبی پاک کے گستاخ دا ذکر کر کے فرمان لگے کون وہ دی خبر لے گا. عبداللہ بن انیس گئے گردن اڑا دیتی سرکار دی بار گئی یا نبی اللہ میں گستاخ دی زبان ہمیشہ ماتے بند کر آیا کبھی نہ بولے گی دوبارہ وہ دی زبان او کی کیتا ہی حضور گردن اڑا دیتی ہے فرمایا آ میرے نال میرے گھر سرکار گھر لے گئے اپنا خاص حادثہ مبارک جمعے والے دن پھڑنے والا فرمایا لے پھڑ لے جا وہ لے کے باہر نکلے سارے مدینے والے جانتے ہیں سرکار دا حادثہ مبارک پوچھا عبداللہ کتوں لے رسول پاک نے دیتا ہے تو پوچھیا ہی پکا پکا تینوں دے دیتا کہ واپس لینا کہنے نے تو نہیں پوچھیا تو جانا پوچھ گیا دربادہ دستک دوبارہ حاضر ہوئے حضور تو عبداللہ دوبارہ آئے حضور ہے جڑا تسی حادثہ مبارک دیتا ہے یہ واپس لینا ہے کہ میرے کو ہی لینا ہے میں اسی نعمت واپس لینے نہیں دیندے ہوتے تے فرمایا حضور نے کی کرنا ہے جو آپ نے فرمایا تھا مفہوم سنو فرمایا کل محشر دے دن سنو جو جملہ سمجھ آوے تے سبحان اللہ بے مارا مانگو نہیں ہو بتارا مانگو فرمایا کل محشر دے دن جدو کوئی کسی نو سہانن واسطے تیار نہ ہوے گا جدو کوئی کسی دی معاملت واسطے تیار نہ ہوے گا اے حادثہ مبارک اس ویلے تیرے تے میرے پیار دی نشانی ہوے گا. محبت دی موت بارے جڑا فرما برداری کرے اصلاح دی ہو سکے مصطفیٰ دیاں دعواں نو حرف آخر سمجھے جو مغربی تمیز تہذیب و تمدن ہندواں یہودیاں مجوسیاں بے ایماناں دی سیرت تے ناز کرے او تے اپنی اصلاح نہیں کر سکتا کسے دی کی کرے گا. آؤ سنو فرما برداری کرنے والے کیویں محبوب بارگاہ حضور ممبر پاک دے تے بیٹھے نے مسجد دے دروازے دے قریب اندرون طرف کچھ بندے کھڑے ہوئے نظر فرمایا اجلسو بیٹھ جاؤ انہوں نے فرمایا جڑے سامنے مخاطب سن وہ تے بیٹھ گئے. ایک صحابی مسجد تو باہر ایس مرتبہ زیارت ہوئی ہے اگے نہیں سی پتا ویسے وہ میوزیم چیزاں ہن رکھیاں نے مدینہ پاک جڑا میوزیم ہے نا المطف المدینہ جتھے لکھیا او دے اندر اصل اس مسجد نبی دا ماڈل نقشہ موجود ہے جو سرکار دے پیارے زاری زمانے چ بنی. پھر وہ بھی وہ حالت وہ موجود ہے کہ تبدیلی قبلہ تو پہلے کی سی تبدیلی قبلہ تو بعد کی سی تے 7ویں سنے جو سرکار دے سارے زمان توسیع ہوئی او دا ماڈل نقشہ حجرات مبارکہ کس ترتیب نہ کتے کتے وہ بھی موجود اور گنبد خضرا دے نیچے ایک سفید گنبد ہے گنبد سبز دے نیچے ایک سفید گنبد ہے جڑا نور الدین زنگی دے دور تے سیسا پلائی دیوار سمیت او دے نال کٹھا وہ ایسے مرتبہ اس حاضری چودہ فوٹو بھی لے کے آئے کوئی دوست دیکھنا چاہے کہ وہ موبائل میں موجود ہے وہ کسے پاسی انہوں رستہ نہیں دیتا وہ سیسا پلائی سفید دیوار چھوٹا جا گنبد تے نیچے 4 دیواری سبز گنبد دے نیچے تو سرکار دے ذکر تے صحابہ دی وفاداری اطاعت شواری دیاں باتاں ایسا روح پرور بیان ہے تے جڑے فرمان برداری کردے نے ادھر کیویں نوادے جاندے نے. آخری بات بیان کرن لگا حضرت عمر فاروق اعظم رضی اللہ عنہ جدوں آپ تے قاتلانہ حملہ ہویا روح پرواز ہونے تو تھوڑی دیر پہلے جدوں اپنے 6 بندیاں دی کمیٹی بنائی کہ انہاں 6 وچوں جنوں بھی خلیفہ چن لو ٹھیک ہے یا یہ 6 بندے جنوں ہور نو پاس کرن او بھی ٹھیک ہے. وہ 6 بندے کون حضرت جناب علی مرتضی حضرت جناب عثمان غنی حضرت طلحہ بن عبید اللہ حضرت جناب زبیر بن عوام حضرت جناب سعد بن ابی وقاص اور جناب عبد الرحمن بن عوف کمیٹی بنا دیتی اعلان صادر فرما دیتا. آپ دی بیٹی ام المومن تے حفصہ نے عرض کیتا ابا جان لوگ باہر انہاں 6 بندیاں دے بارے چ مگوئیاں کردے نے میں اصلے تو نہیں مینوں تکیہ لا کے بٹھاؤ تکیہ لا کے بٹھایا گیا. اس ویلے انہاں 6 دے بارے وچ آپ نے ایک او فرمان رسول پڑھ کے سنایا جو کنی سنیا تھا ما سا یقولو فی علی ابن ابی طالب او لوگو علی دے بارے چ برا نہ بولو جے
اتے عمر فرماندے نے علی اوئے میں سر دیاں کناں نال سنیا تے اکھاں نال ویکھیا حضور ایک دن فرماندے نے مدّا یدا کافی یدی یا علی تدخل الجنت ہے سو ادخل علی اپنا ہاتھ میرے ہاتھ وچ رکھ اے علی جنت وچ جس درجے چ میں رواں گا جڑے مکان وچ میں رواں گا میرے نال اوتھے تو رہے گا اتی عمر فرمانا چاہتے ہیں جڑے علی نو نبی پاک جنت وچ بھی اپنے تو دور نہیں کرنا چاہتے جڑا علی دے بارے سے بولے کھوٹا ہی ہے نا دوسرے سن عثمان غنی جناب علی عمر فرماندے نے لوکو عثمان غنی نو برا نہ بولیو جے میں خود سنیا حضور فرماندے نے یوم یموت عثمان تصلی علیہ ملائکۃ السماء جدن عثمان غنی دا وصال ہوے گا شہادت ہوے گی عثمان غنی تے آسمان دے فرشتے نماز جنازہ پڑھن واسطے اترن گے عمر کہندے نے قل تو یا نبی اللہ حضرت عثمان خاصا للہ حضور عثمان غنی دا خاصا ہے کہ عام مسلمانوں وفا نہیں ہے عثمان دا خاصا حضرت عمر فرماتے نے لوگوں طلحہ بن عبید اللہ دے بارے برا نہ بولیو طلحہ تے ہوئے ایک رات رسول پاک سفر وچ سن قیام کیتا سی یار دی آپ دی ڈاچی دا کچاوا گر گیا حضور ڈاچی تے بیٹھن لگے تے کچاوا کونی حضور فرماندے نے میں یسوی لی رحلی فہو فی الجنہ او کون ہے جڑا ساڈی ڈاچی دا کچاوا کس کے جنت لے ونڈ دا شے اوے بندہ جڑی کول ہووے جے کوئی غصہ رکھے بغض رکھے تے ہن توبہ کر لے اے فرقہ وریت دیاں پیڑیاں سوچاں کم نہیں آنا اے افراتفری پھیلانے والے ملوانیاں کم نہیں آنا قبر حشر وچ مصطفیٰ دی نظر کرم نے کم آنا ہے حضرت عمر فرماندے نے اور صحابہ دے نا دے رٹے لان والے نو غور کرنا چاہیے صرف صحابہ دے نا تے تنظیمہ بنا کے ملک چ فتنہ فساد ہوا دینے والا کی جانے صحابہ دا اپنا کیتا کی ہے عمر فرماندے نے سرکار فرماندے نے میں یسوی لی رہی فہو فی الجنہ حضور فرماندے نے جیڑا میرا کجاوا کسے گا میں جنت دینا حضرت عمر فرماندے نے چھال مار کے آئے طلحہ جلدی نہ لائے کجاوا کسیا کجاوا درست بیٹھ جاؤ اور ڈاچی تے بیٹھ گئے اج ڈاچی نے اٹھایا نہیں فرمایا یا طلحہ ھذا جبریل یقرئک السلام ویقول وانا ما فی احوال یوم القیامہ حتی انجیک منھا حضرت عمر راوی نے رضی اللہ عنہ اج بھی سرکار دے نال لوزہ پاک وچ رام فرما عمر فرماندے نے میں سنیا حضور فرماندے نے طلحہ اے جبریل کھڑا تیرے تے سلام پڑھ دے تیرے تے جبریل کہندا ہے مصطفیٰ دی ڈھاچی دا کجاوا کسن آ لیا کل قیامت دیاں مشکلاں چ میں تیرے نال ہوواں گا حتی انجی کا منہا میں تینوں حشر دیاں مشکلاں تو نجات دیواں گا جے واحد متکلم دے سیگے نال جبریل امین نے اپنے ول نسبت نہ کیتی ہوئے مشکل کشائی تے نجات دہندہ دی تے میری زبان کٹ دیو کہ جے 1,00,000 کئی ہزار نبیاں کو توحید دی عظمت دی وہی لے کے آن والا مشکل کشائی دی نسبت اپنے ول کرے ان میں تے شرک نظر نہ آئے مصطفیٰ اپنے صحابی نو ویکھ کے سنان تے آپ نو بھی شرک نظر نہ آئے میں نجات دیاں گا تینوں طلحہ میں نجات دیاں گا جبریل کہندے نے میں نجات دیاں گا حشر دیاں مشکلاں تو تینوں میں نجات دیاں گا میں تے حضور تو نہیں فرمایا جبریل توبہ کر شرک کیتے اللہ تو سوا کون نجات دے سکدے زد بادیاں نہ ہون تے مننا پے گا غوث پاک داتا صاحب تے بابا فرید تے غلاماں دا عقیدہ حق کے سچے حق کے توڑ کے بولو حق کے جبریلی عقیدہ ہے نبوی عقیدہ ہے حضور فرماندے نے طلحہ جبریل کہندے نے میں تینوں نجات دیاں گا حضرت عمر اپنے آخری ویلے فرماندے نے ما سائیں یقولو فی زبیر ابن العوام لوگوں کوئی بندہ زبیر بن عوام نو برا نہ سمجھے زبیر ہوئے ایک دن رسول پاک سو رہے سن فجالسا یذب عن وجہہ حضرت زبیر اپنی چادر دا پکھا بنا کے رسول پاک دے منہ تے چل دینے پے واہ واہ یذب عن وجہہ حضرت زبیر اپنی چادر دا پکھا بنا کے مصطفیٰ دے منہ تے ہوا دے رہے نے ہوا
سرکار اپنی مرضی نہ نیند پوری کر کے اٹھے فرمایا یا ابا عبداللہ لم تزال لفظاں تے ترجمے تے غور کرو فرمایا ابو عبداللہ او میں جدوں دا ستا ہاں اودوں دا چلن دے لم تزال تو سا نہیں لیا بے ابی انت و امی لا مدل میرے ماں باپ قربان میں سا نہیں لیا میں ہاضا جبریل یکرو کا سلام اے جبریل کھڑے تیرے تے سلام پڑھ دینے پہ وہ پتہ چلیا مصطفیٰ دے یاراں تے خدمت گاراں تے سلام پڑھنے واسطے جبریل بھی تشریف فرما ہوندے نے جبریل تیرے تے سلام پڑھ دینے تے جبریل کہندے نے آنا ماں کا یومن کی حتی حسبن وجہ کا جہنم فرماندے نے جبریل فرماندے نے زبیر قیامت دے دن جدوں دوزخ دیا کہ شرارے اڑدے ہون گے تے منہ تے وجدے ہون گے میں پکھا چل چل کے تیرے منہ تو شرارے دور کروں گا میں کہنا مصطفیٰ دے غلاماں دے چہرے تکی مصطفیٰ دے غلاماں دی گردے ران بھی اگ دے شولے نہیں چھو سکدے تے جبریل نے انج کیوں کیا جبریل کہنا چاہندے نے حضور بھاویں اگ تواڈے غلاماں دے نیڑے تے نہیں ہونی پر میں پکھا چل کے تواڈی خدمت دا صلہ تے رکھانا چاہنا نا حضرت عمر فرماندے نے لوکو ما سائیں یقولو فی سعد ابن ابی وقاص او لوکو سعد ابن ابی وقاص نو برا نہ بولیو جے سعد تے ہووے جنگ بدر وچ حضور صلی اللہ علیہ وسلم نے 14 مرتبہ کنی مرتبہ 14 مرتبہ سرکار اپنے تھیلے چوں تیر کڈ کے کمان وچ کس کے سعد نو پھڑا کے میں بے ابی انت و امی ارم یا سعد او سعد میرے ماں باپ تیرے تو قربان چلا تیر توڑ دے گردنا کافراں دیاں اج بن دے متھے بے ایماناں دے اج پس چوڑا دے نہ بے دینا دے میرے ماں باپ قربان حضرت عمر فرمانا چاہندے نے لوگو جس سعد تو نبی پاک اپنے ماں باپ قربان کر دے نے اونوں نہ برا بولو تے چھویں تے آخری نے عبد الرحمن بن عوف حضرت عمر فرماندے نے لوگو عبد الرحمن بن عوف نو برا نہ بولیو کیوں فرمایا ایک دن رسول پاک اپنی بیٹی سیدہ فاطمہ دے گھر گئے حسن حسین بھوک نال روندے سن پے بلکدے سن پے بچے بچپنا سی نا تے حضور اپنی بیٹی نو فاقے وچ ویکھیا تے رسول پاک دے منہ چوں لفظ نکلے میں یاسلو نا بے شے او کون ہے جڑا اج کوئی کھان والی شے سانو پہنچائے حضرت عمر کہندے نے اسی ویلے عبد الرحمن بن عوف دلاں دے راہ ہوندے نے پتھر دے تھال وچ حلوہ تے 2 روٹیاں بینہما حلہ وچکار مکھن دا پیڑا اینا بر وقت کھانا لے کے آئے حضور دے ہاتھ وچ رکھیا سرکار ایک باری وہ کھانے نو ویکھیا تے شہزادی نو تے شہزادیاں نو بھوک نال بلکدیاں ویکھیا حسنان تے آپ فرماندے نے عبد الرحمن کفاک اللہ امر دنیا کا وام الاخرہ فانا لہا ضامن ہن ترجمہ کر لگا یہ سمجھ آوے تے سبحان اللہ انشاءاللہ فرمایا ایسے بر موقع بر وقت اتنا اچھا کھانا میری بیٹی ملکہ جنت تے شہزادیاں واسطے لے کے ہن والیا دنیا وچ اللہ تینوں برکت دے اگلے جملے تے سبحان اللہ بیمارا وانگو نہیں حد مکانی ہے دنیا چ اللہ تینوں برکت دے رہی تیری جنت او دا میں ذمہ دار ہاں اوئے کسے ہور دا او کسے ہور دا کوئی ہور ہوے گا جھوٹے قادیانی ورگا ساڈے نبی دی شان دو جگ دے مکینہ مکاناں دا والی دو جگ دے مکینہ مکاناں دا والی تے رب دی سو سب دیاں جاناں دا والی او صدقہ یقینا ایمان دا والی او صدقہ یقینا ایمان دا والی او ستے زمینہ زمانہ دا والی تے ہوئے سرکار ستے زمینہ سمانا اے سوال آئے سن ایک سوال سی کہ مجتبی اور مصطفیٰ چ فرق کی ہے جبکہ دونوں دا معنی چنیا ہویا حقیقی مفہوم تے اللہ رسول دے علم وچ ہے نا جو قرآن پاک چ سمجھ آندی ہے استفاء دا لفظ اللہ نے اہل عمران تے بھی بولے لیکن اجتباء دا لفظ علم غیب تے بولے لیکن اجتباء من رسولہ فرمایا اللہ اپنے غیب دے اتے کسی نو مسلط نہیں کرتا
مگر رسولاں وچوں جنوں چن لے. استفاء دا لفظ آل عمران تے بھی بولے، نوح علیہ السلام تے بھی بولے، لیکن اجتباء دا لفظ رسولاں وچوں جڑا خاص وجہ تے بولے. مانا دونوں دا چنیا ہویا، مانا منتخب دا بھی چنیا ہوئے. کہ لیا نبی پاک اللہ دا دیدار کیتا کہ نہیں کیتا؟ اللہ کریم تے عام مومنوں بھی اپنا دیدار عطا فرمانا ہے. حضور مسجد نبی چ بیٹھے 14ویں نے چن والا فرمایا جے چن نو ویکھ دیو سترون ربکم، ایسا اپنے رب دا دیدار کرو گے. تے اے عامہ دی گل ہے نا، سرکار تے خاصاں دے خاص نے. حضرت امام احمد بن حنبل جیسی ہستیاں، حضرت امام مالک جیسی ہستیاں، مقتدی امت مسلمہ سرکار دا رب نو ویکھن دا ذکر کردیاں رآہو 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 انج گردان پڑھ دے ہن نبی نے رب نو ویکھیا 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 حتیٰ کہ سانس ٹوٹ جاندی. عقل منداں نو اشارہ کافی تے لوڑ نہیں دفتر دی، او بے ادبان اثر نہ کر دی. بند نبی